کوئی نا مہمان کسے دے کول چلا گیا تے جدوں روٹی کھا کے ویہلے ہوئے نا، تے اوہ جیہڑا دسترخوان تھلے کپڑا وچھایا سی روٹی کھان واسطے، اوہ جیہڑا نوجوان گیا سی نا، اوہنے اوہ دوا دو اوہنوں ولنا شروع کر دتا۔ اوتھے بزرگ اک بیٹھے سن اس گھر دے، جنہاں نے اوہدے نال کھانا کھادا سی، روٹی کھادی سی۔ بزرگاں نے اس نوجوان نوں پچھیا بھئی تینوں پتہ اے دسترخوان جیہڑا ایہنوں کیویں جھاڑی دا اے؟ آہندا جی لو جی دسو، ایہدے چ مشکل کیہڑا کم اے، مینوں سارا ای پتہ وے، ایہدی کوئی ڈگری لینی پیندی اے دسترخوان جھاڑن واسطے؟ بزرگاں آکھیا ڈگری تے نہیں لینی پیندی، لیکن زندگی دے وچ کجھ سکھنا پیندا اے۔ تے آہندا تسیں مینوں سکھا دیو۔ بزرگاں آکھیا ایہنوں دوبارہ وچھا دے۔ اوہنے وچھایا، بزرگاں نے جیہڑے اوہدے وچ گوشت دے ذرے ڈگے سن نا، اوہ اک سائیڈ تے علیحدہ کر دتے، جیہڑیاں ہڈیاں سن اوہ علیحدہ کر دتیاں، جیہڑے روٹی دے وڈے ٹکڑے سن نا بچے ہوئے، وڈیاں برکیاں اوہ علیحدہ کر دتیاں، جیہڑے چھوٹے ذرے سن اوہ علیحدہ کر دتے۔ اوہنے کہیا چارے علیحدہ ہو گئے نیں، ہن جیہڑا گوشت اے فلانی جگہ تے گھر دے وچ رکھنا، اوتھے بلیاں آؤندیاں نیں تے کھا لیندیاں۔ جیہڑیاں ہڈیاں نیں ایہہ فلانی جگہ تے رکھنیاں نیں باہرلے پاسے، اوتھے کتے آؤندے نیں محلے دے، کھا جاندے نیں۔ جیہڑیاں وڈے ٹکڑے نیں روٹی دے، ایہہ چھت دے اتے رکھنے نیں، اوتھوں چڑیاں، کاں تے باقی پرندے مختلف جیہڑے نیں اوہ آؤندے نیں تے کھا جاندے نیں۔ جیہڑے چھوٹے ذرے نیں، ایہہ ساڈے گھر دے وچ فلانی جگہ تے کیڑیاں دی رُڈھ اے، اوہدے اتے رکھنی، اوہناں کھا لینی۔ کیونکہ جو وی اللہ پاک نے دنیا تے چیز بنائی ہوئی اے نا، اوہدے وچ ہر کسے دا حصہ اے تے کوئی وی چیز اوہدے چ ضائع نہیں جانی چاہیدی۔ اوہ جیہدا وی کسے دا حصہ، اوہنوں اوہدا حصہ ملنا چاہیدا۔ جیہڑے لوک رزق ضائع کردے نیں، اوہناں نوں اوہدی سزا ضرور ملدی اے۔ اوہ قوماں برباد ہو جاندیاں نیں جیہڑیاں اپنا اناج ضائع کر دیندیاں نیں۔ اس توں کر کے میں کہنا چاہنا، کئی لوک اپنا جیہڑا بچیا ہویا کھانا اوہ فریجاں چ رکھ دیندے نیں، جدوں اوتھے خراب ہو جاندا، نہیں دل کردا تے باہر کوڑے تے سٹ دیندے نیں، روڑیاں تے سٹ دیندے نیں۔ تسیں ایہہ ویکھیا کرو، تہاڈے محلے دے وچ کیہڑا غریب گھر اے، کوئی مستحق اے، ضرورت مند اے، نہیں تے کوئی اپنے بھین بھرا نوں دے دیا کرو، ضائع کرن نالوں بہتر جے۔ نہیں تے چھت تے رکھ دیا کرو، کوئی پرندے کھا جاندے نیں۔ بڑا سارا لوک ساڈے اس ٹائم نا کھانا ضائع کردے نیں، بھئی صرف ناعلمی دی وجہ توں۔ ہن تاں لوکاں نوں علم ای نہیں پیا اسیں کنا کو نقصان کر رہے ہاں، کنے پرندے بھکھے مردے نیں پئے، کنے جانور بھکھے مردے نیں پئے۔ جس طرح ہن سردی دا موسم اے، میں ایہہ نہیں کہنا چاہندا بھئی کوئی درباراں تے نہ جائے، جانا چاہیدا وے، جاؤ، چنگا لگدا جاؤ، لیکن درباراں تے چادراں چڑھان نالوں تسیں کسے غریب نوں ہن کوئی جرسی، کوئی سویٹر، کوئی گرم چادر لے کے دے دیو نا، میرے خیال چ دربار نالوں زیادہ بہتر اے اس ٹائم۔ باقی مینوں امید اے کہ تسیں ایہہ تے عمل ضرور کرو گے۔ باقی میریاں نیک خواہشات نیں، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، ہسدے رہو تے وسدے رہو۔